الحمد لله الذي نجانا من القوم الظالمين والصلاة والسلام على سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد صل على سيدنا سيد ساداتنا سيد عباداتنا سيد إيماننا سید رونق جدراننا سید ایماننا رونق زماننا ومکاننا علی محمد حمدا بمحمد حامدا محمد حمیدا بمحمد حمودا بمحمد حامدا بمحمد احمدا قبل محمد اللهم صل على محمد اتقانا محمد اجلانا محمد اعلانا محمد اولانا محمد ازہانا محمد اللهم صل على محمد جمال محمد کمال محمد
اقبال محمد، انوال محمد، اجلال محمد، اللہم صلی علی محمد، اللہم صلی علی محمد، اتم محمد، حاتم محمد، لسان محمد، بیان محمد، عنفوان محمد، قرآن محمد، اللہم صلی علی محمد، اصل نسل وصل جسل محمد، اللہم صلی علی محمد، وجود محمد، سجود محمد، عزبوت محمد، جازود محمد، منزود محمد، وحبوت محمد، کلبوت محمد، عزبوت محمد، وثبوت محمد، اللہم صلی علی محمد، عزم محمد، عزم محمد، نظم محمد، نظر محمد، فکر فقر محمد، روضت قبر محمد، اللہم صلی علی محمد، بدر محمد، حنین محمد، صلی علی ظہر عصر محمد، صلی علی عشاء فجر محمد، اللہم صلی علی محمد، ملات محمد، نظامت محمد، سخاوت محمد، صداقت محمد، عدالت محمد، سخاوت محمد، شجاعت محمد، تلاوت محمد، ہدایت محمد، عنایت محمد، اللہم صلی علی محمد، عزیق محمد، صلی علی ابو بکر صدیق محمد، صلی علی اتاب ایاب حساب محمد، صلی علی عمر بن الخطاب محمد، صلی علی بیان محمد، صلی علی عنوان محمد، صلی علی اتقان محمد، صلی علی قرآن محمد، صلی علی عثمان بن عفان محمد، صلی علی علی محمد، تقی محمد، نقی محمد، نزی محمد، وسیع محمد، صلی علی علی محمد، صلی علی عضو جزو قضو نضو محمد، جزو شجوع عضو محمد، صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ محترم بھائیوں، دوستوں، بزرگوں، بالخصوص علماء کرام، اللہ وحدہ لا شریک کا بے حد احسان ہے، جس کے فضل و کرم سے، عنایت سے، رحمت سے عظمت قرآن کے عنوان سے اس درس قرآن میں ہم اکٹھے ہیں۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ وہ ہمیں قرآن کی صحیح سمجھ عطا فرمائے اور مرتے دم تک ہمیں قرآن کا طالب علم بنا دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، جب لوگ اپنے گھروں سے ایک جگہ اکٹھے ہوتے ہیں اور ہوتے کس لیے ہیں؟ اللہ کا قرآن سننے کے لیے، پیارے پیغمبر کی سنت کو سننے سیکھنے کے لیے، ان کی غرض، ان کی منشا، ان کی آرزو، ان کی تمنا صرف اللہ تعالیٰ کی رضا ہو، اللہ کے دیدار کا شوق ہو اور ان کا خوف اللہ کی ناراضگی ہو،
یہ محفل برخاست بعد میں ہوتی ہے، اللہ اٹھنے سے پہلے ان کے بخشش کے اعلانات کر دیتا ہے۔ ہمارا آنے کا مقصد یہی ہے نا کہ اللہ راضی ہو جائے۔ اللہ، بولو شاباش، اللہ راضی ہو جائے۔ بہت بڑی سعادت جس کی وجہ سے ہم آج اکٹھے ہیں کہ مولانا نے فجر کے درس میں پورا اللہ کا قرآن آپ لوگوں کو سنایا۔ اسی کی عظمت اور شکرانے کے لیے ہم اکٹھے ہیں۔ اللہ تیرا شکر ہے، اللہ تیرا۔ مسلمان جب کسی نیک کام سے فارغ ہوتے ہیں تو اللہ کا شکر ادا کرتے ہیں، تو اسی شکرانے کے لیے کہ ربا آئندہ بھی یہ عمل اس سے بھی زیادہ احسن اور اعلیٰ طریقے سے کرنے کی توفیق عطا فرما۔ یہ جو درس قرآن میں تیرا قرآن ہم نے سنا، یقیناً اس میں بڑی غلطیاں تھیں، ہمارے سننے میں بڑی کوتاہیاں تھیں، ہم لاپرواہی بھی کرتے رہے، آنے جانے میں تاخیر بھی کرتے رہے۔ ان کوتاہیوں کو معاف فرما اور آئندہ استقامت کے ساتھ اللہ مجھے سننے کی توفیق عطا فرما۔ حقیقت یہ ہے میرے بھائیوں، آج مسلمان اللہ کے قرآن سے دور چلا جا رہا ہے۔ مسلک پرستیوں کا ایک ایسا جال جو بڑی حکمت کے ساتھ بنا گیا، ان جکڑ بندیوں میں ہم ایسے جکڑے گئے کہ حقیقت کی طرف آنا بھول گئے۔ مسلمان نے اپنی کامیابی اسی طرح سوچنا شروع کر دی جس طرح غیر مسلم سوچتا۔ غیر مسلم اپنی کامیابی سمجھتا ہے پیسے میں، مسلمان بھی اپنی کامیابی سمجھ رہا ہے پیسے میں۔ غیر مسلم سوچتا میرا فیوچر، میری اولاد کا فیوچر کس طرح سیف ہو سکتا ہے، وہ انشورنس کمپنیوں کے پیچھے اور ہر پیدا ہونے والے بچے کی انشورنس کرواتا ہے۔ بدقسمتی سے انفارچونیٹلی مسلمان بھی اپنے مستقبل کی فکر میں لگا ہوا ہے، کل کو میرے بچے سیکیور کیسے ہوں گے، میرے بچوں کا مستقبل کیا ہوگا۔ اس تناظر میں وہ بھی انشورنس جیسی گندی پالیسیوں کے پیچھے لگا ہوا ہے۔ پہلے اسے بیمہ پالیسی کہتے تھے، ہاں ان کو پڑھے لکھے صوفی وچ وڑے نے تے انہاں کیا نا بدلو ایدا، نہ رکھ چڑو تکافل۔ کتے دے گل وچ بکرا لکھ کے پائے ہے تے کتے دے گل وچ بکرا لکھ کے پائیے تے وہ بکرا بن جاتا ہے؟ بولو بولو تو صحیح کہ تساں بھی کروائیاں نے پالیسیاں۔ کتے دے گل وچ بکرا لکھ کے پان نالو بکرا نہیں بنتا۔ ایسا ہوتا کیوں ہے؟ سنیو، اللہ دی توفیق نالے جملے بڑے قیمتی جے۔ دس دا قرآن ہے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان کی دس دا ہے۔ آج میں بھی ہو سکتا پنڈا تھاواں تے مسلک پرستی نو زیادہ پرموٹ کیتا جاندہ ہے، اے سنی تے اے وہابی ہے میرا تے اے پرایا۔
ساڈا ایمان ہے جس بندے دے دل وچ عزت محمد الرسول اللہ نہیں، او دی نماز بھی اللہ دے دربار وچ نماز نہیں، او دا ایمان مڈو ہے ہی نہیں، او دیاں تہجداں، او دے نفل، او دے صدقے، او دیاں خیراتاں ہے ہی نہیں جدے دل دے وچ عزت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں۔ یہ بالکل غلط تے جہالت تے مبنی گلاں نے۔ کیویں ہو سکتا ہے ہوئے مسلمان تے پیارے پیغمبر دی گستاخی کیویں کر سکتا ہے؟ اور نبی دے صحابی دی گستاخی کرنا لے نو اسی کافر سمجھنے ہیں؟ بولو تو صحیح، تسی نہیں سمجھ دے؟ ہاتھ کھڑا کرو ہاں جڑے جڑے نہیں سمجھ دے، سمجھنے ہیں کہ نہیں؟ جیڑا پیغمبر دے شاگرد دی گستاخی کرے، نبی دے کسے ایک صحابی دی گستاخی کرے، اسی انہوں مسلمان نہیں کیندے، تے ایک ہی میں ہو سکتا ہے کہ ساڑھے بارے جو کوئی یہ سوچے یا کسے بھی مولوی دے بارے چے کوئی سوچے کہ یار یہ گستاخ ہے، نہیں ہو سکتا۔ صرف کاٹا کادا علم دا، عزت رسول جس دے دل چ نہیں، او بندہ ساڑھے نزدیک مسلمان ہے ہی نہیں۔ احترام محمد الرسول اللہ تے اے جڑا سامنے پہ ہے اے وے پیغام محمد الرسول اللہ، احترام دل تے پیغام وجود دے اتے، دنیا بھی پار تے آخرت بھی پار۔ لیکن مسلمان دا بھروسہ آج اینا غلط تے حرام چیزاں اتے کیویں ٹر گیا؟ مسئلہ تے اے وے، آج مسلمان پیسے نو سب کچھ کیوں سمجھن لگ پیا ہے؟ آج مسلمان انشورنس کمپنیاں نو اپنا دفاع سمجھ کے انہاں دے پیچھے کیویں ٹرن لگ پیا ہے؟ اے دی سب تو بنیادی وجہ اے وے کہ مسلمان دا یقین ٹوٹ گیا ہے۔ سارے بولو مسلمان دا، سارے بولو شاہ بھائی مسلمان دا یقین ٹوٹا ہے، کیونکہ یقین ہووے تے بھروسہ بندا ہے۔ بھروسہ کدے تے بندا سو؟ اپنے رب تے، رب تے بھروسہ ہووے پھر کہندہ ہے تجلی تیری ذات کی سو بسو ہے، جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے، پھر وہ کسی اور پاسے نہیں جاندہ۔ تے یقین بندہ ایمان نال، یقین کدے نال بندہ ہے؟ سارے بولو، سارے بولو، یقین بندہ ہے ایمان نال، تے ایمان بندہ ہے اللہ دے قرآن نال، ایمان بندہ ہے اللہ دے قرآن نال، یعنی قرآن زندگی چو گیا تے ایمان گیا، ایمان گیا تے یقین گیا، یقین گیا تے بھروسہ گیا۔ مڈ کیے مڈ اللہ دا قرآن، مڈ کی اللہ دا قرآن۔ سنو، دو نعمتاں رب دیاں نعمتاں وچوں، دو نعمتاں اللہ دیاں نعمتاں وچوں بڑیاں تگڑیاں، ایک مال ایک اولاد، بڑیاں پیاریاں نے دوویں، اولاد بھی مٹھی تے مال بھی مٹھا، لکو لکو کے رکھدا ہے کہ نہیں؟ دسدا کہ اینو میرے کول کنا ہے؟ نہیں دسدا، آندا نہ دسی نظر لگ جاندی ہے، نہ دسی، چھپا کے سنبھال کے رکھدا ہے۔ اللہ کی فرماندہ ہے، سنیو، بسم اللہ الرحمن الرحیم۔ تیرے کو سپیکر نہ سیٹ ہویا۔ یا ایھا الذین آمنوا
یا تسی ڈرے ہو تو یا تسی پوکھے چو، یا پوکھ لگی ہے تو آنو تو یا ڈرے ہو، وگرنہ مسلمان قرآن سنے تو چومے نہ ہو کی میں سکتا. دو چیزاں نے یا تو آنو اعتبار کوئی نہیں مولوی صاحب تے کہ پتہ نہیں کھوائے گا کہ نہیں، میں یار گرنٹی دینا لبے گا، ہے نا، ہے بھائی ہے. میں انی دیر تک جاندہ ہی نہیں جنی دیر تک تساں کھادا نہ، پر بولو صحیح ہو. یا ایوہ الذین آمنوا تہاڈی گل پیا کردا ہے اللہ، تہاڈی کی کہندا ہے؟ یا ایوہ الذین آمنوا، او ایمان والے ہو، او ایمان والے ہو، او ایمان والے ہو، تہان کریو، او ایمان والے ہو جنہ کلمہ پڑھے ہے لا الہ، پڑھیا جی نا، پڑھو ہاں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ. میں اللہ تہاڈے نال گل پیا کرنا، بے ایمان نال گل نہیں پیا کردا، کسے کافر نو مخاطب نہیں کیتا، کسی منافق نو مخاطب نہیں کیتا، کسی یہودی عیسائی نو مخاطب نہیں کیتا. یا ایوہ الذین آمنوا، او ایمان والے ہو، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. او ایمان والے ہو، اولاد بھی دیون اللہ کون ہے؟ انج کر کے آکھو، انج کر کے. اے جڑا ہاتھ چاونا ہے نا چودھری جی، اے ہاتھ چاونا اے قیامت دے دیاڑے گواہی دے گا. دلیل الیوم نختم علی افواہہم، اللہ کہندا قیامت دے دیاڑے منہ کر دیاں گا ایک لمحے آستے بند، پھر وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، ہاتھ بولن گے تیرے حق چ. اے اللہ دی توحید آستے اٹھن گے تے بولن گے نا. ہاں یہ تھکنے نہیں چاہیے دے. جیڑا کوئی چودھری سمجھے نا میں تے چودھریاں لمبردار ہاں، میں انج کیوں کراں، وہ ہاتھ سک جائے گا، پھر ساری زندگی اللہ انہوں توفیق نہیں دے گا. سمجھو کہ نہیں؟ اس واسطے سب تو وڈی سپر پاور کون ہے؟ اللہ. کون ہے؟ اللہ. اللہ فرماندہ ہے اولاد دیوان اللہ کون ہے؟ مال دیوان اللہ کون ہے؟ میں اللہ. اولاد بھی دیوان اللہ میں اللہ، مال بھی دیوان اللہ میں اللہ، عزتاں دیوان اللہ میں اللہ، خوشیاں دیوان اللہ. بولو بولو اللہ ہی، اللہ ہی خوشیاں دیوان اللہ. بولو اللہ ہی. تو آکھنا اللہ ہی، کیونکہ ایمان ہی ہوئے. اولاد دیوان اللہ، مشکلاں وچ مشکلاں دور کرن والا، ضرورتاں وچ ضرورتاں پوریاں کرن والا، موت دیوان اللہ تے حیاتی دیوان اللہ، شفاواں دیوان اللہ، دعاواں سنن والا،
میرے تے تیرے حالات نو جانن والا اللہ کہندا میرے تے سوا ہے ہی کوئی اب بول دے نہیں ہے کوئی میرے سوا تیریاں دعاواں کوئی سن سکدا ہے میرے سوا تینوں کوئی دے سکدا ہے میرے سوا ہے ہی کوئی تے قرآن کہندا اگر کوئی ہے تے ارونی چیلنج کیتا سو ارونی مجھے بھی دکھاؤ ماذا خلقوا من الارض ام لہم شرک فی السماوات نہ زمین قطرے دا کوئی مالک نہ آسمان دیاں شیاں وچ ذرے دا کوئی مالک ساریاں چیزاں لہو ملک السماوات والارض زمین آسمان جو دس دا جے پیا لہو کدھا ہے اللہ ہی دا کدھا ہے اللہ ہی دا سبحان اللہ اپنا تعارف کروائیو سو نال کہندہ ایمان آلیو توانو دوں چیزاں چھڑنا نہیں تے خیال کریو دوں چیزاں توانو چھڑنا نہیں ایک کیڑیاں اللہ فرماندہ ایک مال تیرا تے ایک اولاد تیری اے دوویں چیزاں سبب بن دیاں نے بندے نو اللہ دے قرآن تو دور کرن دا کیویں مال دی محبت ایویں رچ جائے دل دماغ دے اندر تے صبح و شام مالی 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 بندہ کردہ ہے ہائے میرا مال کیویں وداواں کیویں پھیلاواں اج ایک ٹریکٹر کیویں دو کراں اج ایک کلا زمین کیویں دو کراں اج میری ایک دکان کیویں دو کراں اج میرے کول دو مجھیں کیویں چار کراں اج میرے کول ایک منصب کیویں وداواں ایک رینک کیویں نو وداواں مالی مالی ہائے میرا مال ہائے میرا مال تے اولاد دیاں چاواں اندر نہ حلال ویندا ہے نہ حرام ویندا آندا ہے میں اپنے پتر نو نواں سوٹ بنا کے دیونا ہے نویں جتی دیونی ہے نویاں چیزاں نویں گڈی لے کے دیونی ہے موٹر سائیکل پہ منگ دے کسے طرح پیسہ آوے اور میاں حلال طریقہ کے حرام آندہ چھوڑ اس نو بس پیسہ آونا چاہی دے اللہ فرماندہ جڑے ویلے مال رچ بس جاوے دل دماغ دے اندر پھر انسان انسانیت چو نکل کے دنیا دا کتا بن جاندہ جی میں کتے نو ہڈی چاہی دیئے بوٹی چاہی دیئے دم ہلا کے ملے تاں چک مار کے ملے تاں تلوا چٹ کے ملے تاں اور میاں پیسہ سٹ کے ملے تاں جویں ویے ایویں اے وی دنیا داری دے اندر انج کھب دے نہ حلال ویندا ہے نہ حرام ویندا ہے آندا ہے بس پیسہ آونا چاہیے اور کوئی گل سمجھ آندی پئی جے کوئی آج انجا ہے کہ نہیں آگے چودھری جی دودھ جڑا تسی دیندے ہو ملائی نہیں جمدی پانی پاندے ہو آکے نہیں نہیں صرف ہنگالہ پائی دے وہ ہنگالہ بھی 4-5 کلو دا ہوندا ہوگا ہے کہ نہیں اللہ دے پاک پیغمبر فرمایا جیڑا ملاوٹ کرے انسان مسلمان نو دھوکھا دے وے اور کائنات والے سن لو سن لو سن لو میں محمد کریم دے سنگیاں وچوں کوئی نہیں
جدا لقمہ حرام بن جائے میں محمد کریم دیا سنگیاں وچوں کوئی نہیں۔ ایک دیاڑے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے یا رسول اللہ اے کون ہے سعد؟ میرے نبی دا ماموں سعد۔ آکھن لگے یا رسول اللہ اے اللہ دے پیارے پیغمبر تیرے چہرے ال ویکھاں تے میریاں اکھیاں ٹھر جاندیاں، تیرے چہرے وال ویکھاں تے اکھیاں ٹھر دیاں نو اللہ دے پاک پیغمبر کوئی ایو جیا عمل دس جیڑا عمل کراں تے میں اللہ دے دربار انج دا بن جاں میں جڑے ویلے دعا واسطے ہاتھ چاواں میرا ہاتھ بعد چو تھلے آوے اللہ پہلے قبول فرما لو۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نہیں آکھیا سعد لیا کاپی پینسل تینوں وظیفے لکھواواں عمل دساں، بلکہ ہکا گل کیتی او سعد جے چاہنا ہے کہ اللہ دے دربار جڑے ویلے دعا کریں قبول ہو جائے اکا کام کریں کیڑا یا رسول اللہ مردہ مر جاویں حرام دا لقمہ نہ پیا کھاویں۔ ہکا کیوں؟ جیڑے ویلے ایک لقمہ حرام دا پیٹ اندر چلا جائے اللہ دے پاک پیغمبر فرماندیں 40 دہاڑے اللہ او دا کوئی عمل قبول نہیں کردا۔ کتنے دہاڑے؟ تے اے تے مار دے نے رج مار دے نے کہ نہیں؟ ہاں توجہ ہے جے کوئی نہ اللہ اللہ فرماندہ ایمان علیو مال بھی فتنہ تے اولاد بھی ازمائش انج نہ ہوئے مال دی محبت تے اولاد دیاں خواہشات تینوں میں اللہ دے قرآن کولوں دور نہ کر دے ویلا تلہکم انج نہیں ہونا چاہیدہ انج نہیں ہونا چاہیدہ اگر انج ہو گیا میں یفعل ذالکا اگر انج ہو گیا تے فتوہ سنو قرآن دا کیے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اگر انج ہو گیا اگر انج ہو گیا فَأُولَئِكَ هُمُ الخاسرون۔ اللہ فرماندہ ہے تیرے تو وڈا ذلیل تے رسوا میرے دربار چہور کوئی نہیں ہوں۔ اور سن دے پہ ہو کوئی نہیں؟ یقین کرو میں جتنے بیان اج تک کیتے نا تو آڈے ورگے بے ذوق بندے نہیں ویکھے۔ شوق کوئی نہیں شوق ذوق ہوندہ ہے نا کہ شوق تے ذوق انہماک نا نکا جا کھڑک ہوئے تے انج ویکھن کے جویں کوئی نویں چیز ایجاد ہوئی با ادب تے با نصیب بے ادب تے بے نصیب۔ اے ویکھو گل کس ذات دی پی ہوندی ہے پیغام کس ذات دا آیا ہے۔ اگر انج ہو گیا او ایمان والے او مسلمان اگر انج ہو گیا کہ مال تیرا اولاد تیری اللہ دے قرآن کو تینوں دور کر دیتا 60 سال زندگی دے ورے لنگ گئے 70 سال زندگی دے ورے لنگ گئے تو دنیا داری تا سکھی دکانداری تا سکھی وائی بیجی تا سکھی ڈنگران دا سیانہ تے بنیا لیکن قرآن نہ سکھیا تو اگر انج ہو گیا فَأُولَئِكَ
الخاسرون۔ اللہ فرماندا ہے پھر تیرے نال دا ذلیل تے رسوا کوئی نہیں ہونا۔ اج ہے فکر مندی والی گل کہ نہیں؟ ساڈیاں کتنیاں عمریں لنگیاں کہ نہیں، لیکن قرآن نہیں آیا۔ مجھاں دا پتہ ہے ترو جائے تے پھر علاج کیے، بیمار ہوئے تے پھر علاج کیے، بہ جائے تے پھر علاج کیے، تیل کنا دینا ہے تے فلانی شے کنی دینی، پتہ ہے کہ نہیں؟ نہیں پتہ، نہیں سکھیا تے اللہ دا قرآن نہیں سکھیا۔ ہے مسلمان ساری زندگی گزار گیا، قرآن دے نیڑے نہیں آیا۔ اللہ فرماندا ہے مرتا صحیح، تیرے تو وڈا ذلیل تے رسوا کوئی نہیں۔ اللہ اس ذلت تو بچن دا کوئی حل دس، کیویں بچیے؟ اللہ فرماندا ہے بچن دا ایکو طریقہ ہے کہ اپنے آپ نو قرآن والے پاسے لا، قرآن دا طالب علم بن جا، تھوڑا تھوڑا کر کے قرآن سکھ، درساں وچ بہ کے ترجمے دی کلاس وچ بہ کے ایک ایک آیت سن تے سمجھ۔ اللہ فرماندا ہے جڑا قرآن دا طالب علم بنے، علماء لکھے آئے رب کعبہ دی قسم مر جائے تے اللہ حساب نہیں لیندا۔ قرآن دی اتنی ہے عزت تے احترام۔ تے جڑا مال انفقو مما رزقناکم، اینو میری راہ وچ خرچ کر، اس تو پہلا یاتی احدکم الموت، اس تو پہلا کہ تیرا اعلان ہو جائے، اس تو پہلا کہ تیرے اتے موت آ جائے، اس تو پہلا کہ تیرے اتے زندگی دا سورج غروب کر دیتا جاوے، پھر آکھیں گا رب لولا اخرتنی الی اجل قریب، پھر آکھیں گا رب لولا او پروردگار ایک وار مہلت تا دے، ایک وار مہلت تا دے۔ سنو دوجا حوالہ قرآن دا، اللہ فرماندا ہے جڑے ویلے موت آ جاندی ہے، جڑے ویلے موت آ جاندی ہے، حتی اذا جاء احدہم الموت، اے قرآن، حتی اذا جاء احدہم الموت، جڑے ویلے موت آ جاندی ہے بندے اتے، اللہ دا قرآن فرماندا ہے اس ویلے کالا رب رجعون، کہندا ہے ربا مینوں پیشاں بیج، مینوں سن دے بیٹھے کوئی ایمان نال دسیو اپنے دلاں نو جج بنا کے یہ کیوں پیا کہندا ہے مینوں پیشاں بیج؟ یہ دا مطلب ایتھے ہے ہی نہیں، یہ دا مطلب کی ہے کہ ایتھے ہے ہی نہیں، مرن تو بعد روح پہنچ گئی سو برزخ وچ، اوتھوں پیا کہندا رب ارجعون، اللہ مینوں پیشاں بیج، پیشاں بیج۔ تے دوسرے مقام تے اللہ کی فرماندا اس ویلے روح نکلی تے ہون پیا کہندا رب لولا اخرتنی الی اجل قریب، اللہ تھوڑی دیر دی مہلت دے دے، تھوڑی دیر دی مہلت۔ او کی کریں گا؟ اے قرآن پیا کہندا ہے کی کریں گا؟ کہندا لعلی
अमल सालिहन की कहंदा लअल्ली अमल सालिहन नेक अमल करांगा नमाज़ां पढ़ांगा दाढ़ी रख लवांगा तेरे नबी दी सुन्नत मुंडवा के नाली च सुटदा रहा ते फिर भी आशिक ही रहा पैगंबर दी इस सुन्नत दी तौहीन भी कीती ते आशिक भी सा है ना शैतान दा जमगड़का वो गलत काम भी करवांदा है ते अल्लाह दा कुरान दसदा है नाल थापड़े भी देंदा है यहसबूना अन्नहुम मुहतदून तू हिदायत ते में तू ही पक्का मोमन है वगरना मेरे नबी दे ज़माने विच किसे मुनाफिक दी भी जुर्रत नहीं सी वो दाढ़ी मुंडवाए किसी मुनाफिक दी जुर्रत नहीं सी मेरे नबी दे ज़माने च कि वो दाढ़ी मुंडाए असी आशिक रसूल भी हैं ते आने राजा जरा नवा बलेट ला 7 o'clock दा नवा दस के मुन जरा पता चले सच्चा आशिक आया है आंदा अल्लाह एक बार दुनिया ते भेज की करेंगा अमल सालिह नेक अमल करांगा उस दुनिया दे अंदर तारक तो की लफ्ज़ है तारक तो जिस दुनिया नू मैं छड़ आया जिस दुनिया नू मैं अब बोलो छड़ आया अल्लाह पाक भेज वापस ते दूसरी तरफ की कहंदा की करेंगा आके फ़असद्दक़ा वअकुम मिनस सालिहीन फ़असद्दक़ा कुछ सदके खैरातां कर लवांगा नेक ते सालियां विच हो जावांगा सालिहीन च ना लिखवा लवांगा इत्थे भी उवही जवाब ते दूसरे मुकाम ते भी उवही जवाब एक कुरान ने जवाब दिता पर सूफी नू समझ ना आई सूफी बड़ा खतरनाक है तौबा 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 ए नहीं मनदा आंदा कुरान भी नहीं मनदा क्यों दमा दम ना धोखा ना गम कमाएगी दुनिया खाएंगे हम वो आंदा टुक्कर सीधा होवे मेरा क्योंकि सारी जिंदगी सूफी आयता ही नहीं पढ़ता केड़े मुंह नाल पढ़े विचारा टुक्कर बंद होए ओदा किवें आखे तारक तो जेड़ी दुनिया में छड़ आया मेरा अल्लाह उस दुनिया विच मैनू वापस भेज ते जवाब की मिलदा है जवाब की मिलदा है कल्ला की जवाब कल्ला पूछो अपने अपने मौलवियां नू की मन आया दा कल्ला हरगिज़ नहीं की जवाब मिलता की जवाब मिलता सूफी आंदा एवं रोला कुरान ने पाया इत्थे ही ने वेंदे भी ने पछाणदे भी ने फेरा भी मार जाते ने इत्थे ही ने ते कुरान की पिया कहंदा कि वो आखणगे रब्बा वापस घल ते अल्लाह की कहंदा कल्ला हाँ कल्ला दा की माना ठहर जा घलने हरगिज़ नहीं इन्नहा कलिमतुन हुवा काइलुहा ये ते गल्लां ही ने अल्लाह कहंदा ये ते गल्लां ही ने जेड़ियां पिया करदा मरण तो बाद ये ते गल्लां ही ने क्यों व मिन वराइहिम बरज़खुन इला यौम युबासून क्यों गल्लां ने इस वास्ते कि दुनिया दी मौत तो बाद ते क़यामत तक ए दरम्यान वाला जहान इनू बरज़ख कहंदे ने ए हुण बरज़ख च आ गया है हुण दुनिया वाले पासे नहीं जा सकता इस मुकाम ते पहली जिहड़ी जगह उत्थे अल्लाह की फरमाया वो भी सुनो
جدو آکھیا سنا فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ تے اللہ کی جواب دیتا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ جدو فعل تو پہلا ہے لن يؤخر اللہ ایتھے کی معنی بنے گا ہرگز نہیں ہو ہی نہیں سکتا ہرگز نہیں ہو ہی نہیں سکتا لن يؤخر اللہ نفسا جدو اللہ کسے متنفس نو مار دے وے اذا جا اجلھا جڑے ویلے وقت دا آ جائے پھر ہون دنیا دی حیاتی لبدی نہیں ہون دنیا دی حیاتی نہیں تیرے کول ٹائم سی او میرا بندہ او میرے پیغمبر دا منن والا لا الہ الا اللہ تے محمد الرسول اللہ دا اقرار کرنا لا تیرے کول ٹائم سی واللہ بصیر واللہ خبیر بما تعملون مینوں اپنی قدرت دی قسم مینوں اپنی کبریائی دی قسم ایک ایک عمل تیرا میں ویندا سا پیا تو کتنا سچا میرے نبی نال محبت کرنا ہے میرے نبی نے فرمایا من احبانی فقد اطاعنی جیڑا بندہ میں محمد نال سچی محبت دا دعویٰ کرے لوکو پرکھنا جے کہ وہ اپنے دعوے چ سچا کہ جھوٹا پرکھنا جے ربا پرکھنا ہے یا رسول اللہ پرکھنا اللہ دے نبی فرمایا پھر انج پرکھیو اطاعنی او دے عمل ویکھیو او دا کردار ویکھیو او دے شب و روز ویکھیو لیل و نہار ویکھیو او میریاں سنتاں دا پابند ہوے گا تے جیڑا میریاں سنتاں دا پابند ہوے گا میرے طریقے دا پابند ہوے گا اللہ دے نبی آکھیا کانا معی فی الجنہ او جنت چ میں محمد نال انج کٹھا ہوے گا سبحان اللہ اللہ مینوں تے توانوں نبی پاک نال سچی محبت دی توفیق دے سچی محبت محمد الرسول اللہ نال کیے اللہ دے پیارے پیغمبر دا دین سکھنا تے او دے تے عمل کرنا اس واسطے مسلمانوں اے مسلک پرستیاں لے جنجال چو نکلو سچا اہل سنت ہووے جڑا پیغمبر دی سنت واسطے مر جائے مٹ جائے لیکن نبی دی سنت دی بے عزتی برداشت نہ کرے نبی دی سنت دی بے عزتی برداشت نہ کرے اللہ مینوں تے توہانوں قرآن نال تعلق دی قرآن نال نسبت اللہ قائم فرمائے مرد دم تک اللہ تعالیٰ سانو قرآن دا طالب علم بنائے آخر دعوانا الحمدللہ رب العالمین